اور بڑا ہی سچا اور سچا خطاب تساں سماعت فرما چکے ہو۔ اللہ پاک رانا صاحب دی عمر علم حلم اندر برکت عطا فرمائے۔ تھوڑی جی ہولی آمین آکھو، ایڈی اچھی آمین نہیں کہنی چاہیے دی، تھوڑی جی ہولی آمین کو۔ اللہ رانا صاحب نو برکتاں عطا فرمائے۔ جلدی جلدی کر لو نہیں تو بندے چلے جی۔ آپ صاحب تسی بہ جاؤ نہیں تو سپیکر لمحہ پی جان۔ جتوں جتوں دوست احباب تشریف لے آئے نے، اللہ ساریاں نو عزتاں عظمتاں رفعتاں اور بلندیاں عطا فرمائے۔ اچھی آمین آکھو۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نبی علیہ الصلوۃ والسلام دے پاک چہرے دا دیدار کرن والیاں وہ عظیم ہستیاں سن جنہ دی زندگی دا ایک ایک لمحہ اللہ دی رضا واسطے، مالک دی خوشنودی واسطے اور مالک کائنات کولوں رحمت اور فضل حاصل کرنے واسطے گزردہ سی۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور شان اس قدر زیادہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت چوں صحابہ اکرام دے بارے جڑی وضاحت فرمائی ہے، طوبی لمن رآنی و طوبی لمن رآ من رآنی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا حالت ایمان اندر میں اللہ دے نبی نو ویکھے، اللہ نے اس بندے واسطے جنتی ہون دا اعلان فرمایا۔ نبی علیہ السلام نے اس بندے نو جنت دی بشارت دیتی ہے۔ توجہ میرے وال، کوئی ساتھی ادھر ادھر نہ ویکھے۔ ساری زندگی واسطے ایک بات یاد رکھ لو، جلسہ بہت بڑی عبادت ہوندی۔ جی میں نماز عبادت ہے، قرآن پاک پڑھنا عبادت، ذکر و اذکار کرنا عبادت ہے، اور اس ذکر دے اندر بندہ باتاں نہیں کردا، نماز پڑھدا کسی نہ گلاں نہیں کردا، ایویں جلسہ کرانا بھی عبادت ہے، اور جلسے تے بیان کرنا بھی عبادت ہے، جلسے والی جگہ تے آ کے بیان سننا بھی عبادت ہے، اور یہ اتنی اہم ترین عبادت ہے جلسہ سننا اور بیان کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے اپنے پراں دا اس مقام تے انہاں بندیاں تے سایہ کردے نے جڑے دین دیاں باتاں اللہ دے ذکر دیاں باتاں کردے۔ اتنی بڑی عبادت، میری گزارشات تے غور کرو، اللہ دی عبادات اندر مخلوق نو شامل نہیں کرنا چاہیے۔ 2-4 گھنٹے نے اللہ دے بندیو، اللہ نو صرف راضی کرنے واسطے کوئی ساتھی کسی نہ آپس بات نہ کرے۔ یہ بڑا قیمتی ٹائم ہے۔ اوے تینوں نہیں سنیا؟ اللہ دی رضا واسطے بالکل خاموش ہو کے ایک بندہ جو گل کرے دوسرے نال، اللہ دی رحمت دے فرشتیاں نے اتنے سایہ کیتا ہے، حدیث پاک موجود ہے۔ ایک بندے دی حرکت دی وجہ تو اور رحمت دے فرشتے واپس چلے جان، اینیاں بندیاں دا اکلا بندہ مجرم بن جائے، دسو قیامت والے دن رب نو جواب کی دینا ہے؟ اس واسطے کدی بھی جلسیاں نو بالکل قطعی طور تے کدی مذاق نہ سمجھو، یہ بڑی بہت بڑی عبادت ہے۔
قاضی ایاز ایک حنفی عالم گزرے ہے، انہیں کتاب لکھی ہے الشفا، اردو اندر مل جاندی۔ اس کتاب دے اندر قاضی ایاز حنفی نے امام مالک رحمت اللہ علیہ دا نا ایک قول نقل کیتا ہے۔ امام مالک امام مدینہ سن، تقریباً 36 سال نبی علیہ الصلوۃ والسلام دے مصلی مسجد نبوی تے بیٹھ کے درس قرآن درس حدیث دین والے امام مالک نے رحمت اللہ علیہ۔ ایک دن حدیث پاک پڑھاندیا امام صاحب دے نا چہرے دا رنگ بدلے بار بار۔ جدو حدیث پاک پڑھا کے فارغ ہوئے نا، شاگرداں نے پوچھا استاد جی حدیث پاک پڑھاندیا تہاڈا رنگ بدلدا سی، مسئلہ کی ہے؟ فرمان لگے جدو میں حدیث پاک پڑھاندا سا نا، ایک ٹھوئے نے بچھو نے میرے وجود تے 16 یا 17 ڈنگ مارے نے، میرے جسم تے 16-17 ڈنگ مارے نے بچھو نے، لیکن میں اپنے جسم نو حرکت نہیں دیتی، اس واسطے کہ میں سونے نبی پاک دی حدیث پڑھا رہا سا۔ جے میں اپنے وجود نو حرکت دیندا کہ نبی پاک علیہ السلام دی حدیث دی گستاخی توہین نہ ہو جاندی، اس واسطے میں اپنے وجود نو حرکت نہیں دیتی، اینے ڈنگ ہوئے میں برداشت کر رہا ہے۔ اللہ دے بندے ہو، حدیث ایک پڑھانی ہوئے تے اینی تکلیف امام صاحب رحمت اللہ علیہ برداشت کر لین، اسی 2-4 گھنٹے چوپ نہ کریے، میری پھر وہ دعوت تے غور کر، رب دی عدالت ایک دن جواب دینا پینا ہے۔ آپ اپنے بارے سوچو کی جواب دینا ہے، اپنے گناہاں دی مالک دے سامنے تلافی واسطے کی اپنی زبان چو اظہار کرنا ہے تے کی خیال کرنا ہے۔ اس واسطے پوری توجہ میرے وال، کتے بھی جلسہ ہوئے کتے بھی درس ہوئے ثواب دی نیت تے جاؤ، نیکی دا جذبہ لے کے جایا کرو، پھر ایک ایک قدم دے بدلے اللہ نیکیاں عطا کر دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بڑے عظمت والے سن، بڑی شان والے سن، بڑے مقام والے سن، اور انہاں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی عظمت دا اندازہ اگر لگانا ہوئے نا تے قرآن پاک نو بڑے پیار نال پڑھنا چاہیے۔ انہاں دی عظمت اتنی زیادہ ہے کہ مال کے کائنات فرماندے نے اولئک حزب اللہ، اے نبی پاک علیہ السلام دے صحابہ اے میں اللہ دی جماعت نے۔ اتنی بڑی عظمت دی بات، اتنے بڑے اعزاز دی بات ہے کہ بندیاں نو اللہ کہے اے بندے ہے تے غلام نبی پاک علیہ السلام دے نے، لیکن اے جماعت میری نے۔ اللہ دی ذات پاک ہے، سارے بولو اللہ دی ذات، اچھی بولو اللہ دی ذات۔ مال کے کائنات دی ذات بھی پاک ہے، مال کے کائنات دا کلام قرآن بھی پاک ہے، مال کے کائنات دے فیصلے بھی پاک نے۔ سونے اللہ دی ساری مخلوقات چو انبیاء علیہ السلام بھی پاک نے۔ اللہ پاک دی رحمت اور فضل اور کرم اس قدر زیادہ ہے کہ مال کے کائنات نے جو نظام قانون دین اسلام نازل کیتا ہے یہ بھی سارا پاک تے صاف ہے۔ توجہ کریا جے میری بات ہے، جے میں مال کے کائنات دی ایک ایک ادا پاک ہے، مال کے کائنات دا انتخاب بھی، اچھی بولو سارے ثواب سمجھ کے بولو، اللہ دا انتخاب بھی، مال کے کائنات دا انتخاب کی اولئک حزب اللہ۔ نبی پاک علیہ السلام دے صحابہ میرے اللہ دی جماعت نے، فرمایا میری جماعت دے بارے کدی اعتراض نہ کرے آجے، میں اللہ دی جماعت اتنی پاکیز ہے، اتنی بہترین جماعت ہے، اس قدر عظمت والی جماعت ہے، اس قدر رفعت بلندی والی جماعت ہے، اس قدر عظمت اور کامیابی والی جناب اللہ دی جماعت ہے۔ فرمایا الا ان حزب اللہ هم المفلحون، کائنات والے اگر کسی نے کامیاب جماعت دیکھنی ہے، کامیاب بندے دیکھنے نے، کامیاب گروہ دیکھنے، فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابیاں نو دیکھ لو، ایک ایک صحابی اے میری جماعت اندر بھی شامل ہے، میں دنیا آخرت دیاں کامیابیاں بھی عطا کر چھڑیاں۔ نبی علیہ السلام دے صحابہ دی عظمت اس قدر زیادہ ہے۔
قرآن پاک دے اندر مال کے کائنات نے صحابہ دی عظمت واسطے ایک اور جگہ تے بڑا پیارا اعلان کیتا ہے. فرمایا نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی جدو بیعت کرتے سن نا حدیبیہ دے مقام تے، فرمایا ید اللہ فوق ایدیہم، صحابہ کرام دے تمام تر ہتھاں دے اتے اللہ فرماندے نے میں اپنا ہاتھ رکھے ہے اس واسطے جی میں نیچے والا ہاتھ نبی پاک دا پا کے انہاں ساریاں دے اتے میں اللہ دا ہاتھ ہے، جنہ دے ہاتھ اللہ دے ہاتھ دے نیچے آ جان انہاں دی زندگی بھی کامیاب، انہاں دیاں قبراں دی برزخی زندگی بھی کامیاب، میدان معاشر دی زندگی بھی کامیاب. اور میرا عقیدہ اور ایمان ہے جی میں دنیا دی زندگی اندر کامیابی مقدر بنی ہے، اللہ دی جنت اندر بھی سب تو زیادہ اعلیٰ مقام ملے گا انبیاء تو بعد تے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو ملے گا رضوان اللہ علیہم اجمعین. توجہ کرے آج میری بات تے ہن سوچن والی گل ہے صحابہ نو عظمت ملی ہے، شان ملی ہے، رفعت ملی ہے، بلندی ملی ہے، کلمہ انہاں بھی نبی پاک علیہ السلام دا پڑھیا ہے، لیکن پیاریو رفعت ملن دے پیچھے اسباب کی نے؟ یہ شان کیوں اللہ نے عطا فرمایا ہے، یہ مقام کیوں عطا فرمایا ہے؟ توجہ کر، جے کوئی علاقے اندر ایم پی اے بن جائے او دے ایم پی اے بنن دے پیچھے تو وجہ ہوندی ہے، کوئی ایم این اے بن جائے او دے ایم اے بنن دے پیچھے کچھ وجوہات ہوندیاں نے، کوئی جناب صدر بن جائے، وزیر بن جائے، مشیر بن جائے، مولانا صاحب دے پیچھے بہت طویل فرشتے ایک کنج وزیر بنے ہیں، کنج مشیر بنے ہیں، انہوں عظمت کنج ملی ہے، انہوں رفعت کنج ملی ہے. میری دعوت تے غور کرو، صحابہ عظمت والے نے، رفعت والے نے، بلندی والے نے. شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ صحابہ اکرام دے بارے اپنے فتاوے اندر ایک بات نقل کرتے ہیں کہ انہاں بندیاں نو پریشان نہیں ہونا چاہیے. اوے کی گل ہے تانوں، کی مسئلہ ہے؟ میرے وال توجہ کرو، کوئی ادھر ادھر نہ ویکھے، میرے وال ویکھو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بارے شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے نبی پاک علیہ السلام دے صحابی نو کو گال کڈے نا او دے جواب چ گال نہ کڈیا کرو. ساڈے غصے بڑے نے، جذبات بڑے نے، سانو کرنا کی چاہیے؟ کوئی صحابہ نو گال کڈے نا او دے سامنے قرآن پاک دی فضیلت والی آیت پڑھو، حدیث پاک بیان کرو. جے کچھ نہیں نہ کر سکتے یہ تے کر سکنے ہاں کہ ہر پنڈ اندر صحابہ دی عظمت جلسہ تے کرا سکنے ہاں نا، پروگرام تے کروا سکنے ہاں. عظمت صحابہ دا، رفعت صحابہ دا، بلندی صحابہ دا، جناب ایمان صحابہ دا جلسہ تے کرا ہی سکنے ہاں نا، تاکہ لوگاں دے مغالطے دور ہو جان. توجہ کر، شیخ الاسلام رحمت اللہ علیہ فرماندے نے جدوں کو بندہ صحابی نو گال کڈدا ہے نا تے او دے نبی پاک علیہ السلام دی حدیث بیان کرو، فقولوا لعنت اللہ علی شرکم، اوے اللہ دے بندے تیرے تے اللہ دی لعنت ہوئے جڑی تو حرکت نازیبا کرنا ہے. فرمان لگے صحابہ کرام دنیا تو ٹر گئے نے، اللہ نے انہاں دیاں نیکیاں دا دروازہ اج تک بھی بند نہیں کیتا، قیامت تک کھلا رہن دیتا ہے. جدوں کوئی صحابی دے بارے نازیبا کلمات ادا کردا ہے اللہ جنت اندر صحابہ دے درجات بلند کر چھڑدا ہے. اسی انہاں نو پتہ نہیں کی کہنے ہیں. ہدایت دی دعا کر، جے قسمت اندر ہدایت نہیں تے پھر اللہ انہاں نو تباہ و برباد کرے. توجہ میری بات تے کر، صحابہ کرام نو رفعت عظمت ملی ہے، پیچھے اسباب کی نے؟ سبب تے ذرا غور کریا جے. سب تو پہلا سبب کی ہے صحابہ کرام نو عظمت کیوں ملی ہے؟ فرمایا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. سارے مل کے کہو سبحان اللہ. مال کے کائنات فرماندے نے دنیا کائنات دے بازیو صحابہ اکرام نو عظمت کیوں ملی ہے، رفعت بلندی کیوں ملی ہے؟ اینا جدو نبی پاک علیہ السلام دی بات سن لئیے عمل کرنے واسطے تیار ہو گئے نے، اپنیاں مرضیاں نہیں کیتیاں. دنیا دی زندگی اندر
فرمان پاک پیغمبر علیہ السلام تے نہ غور کیتا ہے، اللہ دے احکامات کو اپنایا ہے، جو بھی اللہ دا حکم آیا ہے عقل نے نہیں منیا، صحابہ اکرام نے پھر بھی عمل کر کے دکھایا ہے، قوم قبیلہ برادری نہیں منی، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے پھر بھی عمل کر کے دکھایا ہے۔ جدوں کوئی قبیلہ نہیں منیا صحابہ اکرام نے پھر بھی، میں نا ویسے ایک اپنی اپنی طبیعت ہوندی ہے، اپنی اپنی طبیعت ہے، ایڈے اسی بے حس ہو گئے ہیں نا، قرآن دی آیت بھی سن کے نا، مولوی دی گل بھی سن کے نا ساڈیاں گلاں نہیں مکدیاں، جنی جنی تہاڈی عمر ہو گئی ہے تسی آپس کدی گل نہیں کیتی، تانوں آپس گلاں کرن نوں مسیت ہی لبھی ہے۔ چنگے بھلے سیانے بیانے بندے نے پر ایڈے کوئی چوڑ کام کرتے ہیں نا، بندے نوں حیرانگی ہوندی ہے، رب دے گھر چ بہ کے انج دا بندہ کام کرے جڑا بازار چ نہیں بندہ، کدی تھانے جا کے بیٹھے ہو نا، اس بندے دے سامنے جنہیں زندگی چ کدی سچ نہیں بولیا، وہ سامنے ہاتھ بن کے بڑے پیار نہ کھلوتا ہوں، چنگا بھلا چور ہی تے لچا بن کے کھڑا ہوں۔ رب دے گھر چ گلاں نہیں مکدیاں، پھر آئے مولوی گسا کردا ہے، جے تمہیں بندہ مولوی سوچ کے آئے نا میرے نو کچھ نہیں کہنا، تسی آندے ہو بھی سانو کچھ کدے ادب، تسی مسیتیں نہیں سیکھنا، قبرستان جا کے سیکھنا۔ میں تمہیں کہنا جلسہ عبادت پھر ایک دوجے دے کنا نہ منہ جوڑے، یا اللہ سانو ہدایت عطا فرما دے، اچھی کہو آ، میں نبینا نہیں جے، میں اکھاں اللہ نے دتیاں نے ویکھن لے، اپنی نیکیاں خراب نہ کرو اللہ دے بندے ہو، جلسے نیکیاں کمان آئے جے خراب ہی کرنیاں نے دسو کی فائدہ ہے آن دا، ایڈے لمے چوڑے سفر کرن دا کی فائدہ جے نیکیاں کیتیاں ہوئیاں بھی گوا کے ٹر جانا ہے۔ ایک بندہ سارا دن محنت کرے، انہوں شام نو مزدوری ملے 1000 1500 1200 1400، وہ گھر نو ٹرا آئے تو جیب چو کو کڈ کے لے جائے، دسو انہوں کی فائدہ لبیا، روئے گا، افسوس کرے گا یار میری ساری محنت تے پانی پھر گیا۔ 73 74 سال ہو گئے نے، کنے سال ہوئے نے پاکستان بنے، بولو کنے سال ہو گئے نے؟ 73 74 جنے بھی ہوئے نے، 17 تو زیادہ نے، اینے سال ہو گئے نے سانو جلسے سنتے ہیں، جی اج تک جلسہ سنن دا ادب ہی نہیں آیا، سانو قرآن مجید دا ترجمہ کتوں آنا ہے؟ ادب سکھو، ادب احترام سکھو جلسیاں دا، جب نماز پڑھنا ہوں ادو بھی نال دے نوں پوچھ لیا کرو کنیاں رکھتا ہوئی نے، جڑا اوتھے کام منع ہے جلسے چ بھی منع ہے، وہ بھی عبادت ہے، اے بھی جی ہوں ہی اللہ سانو سمجھ دے دے تو میں دعا کراں گا اللہ ساڈے گناہ معاف کر دے، اللہ سونے ساڈیاں غلطیاں معاف کر دے، یا اللہ ساڈے کو جن جرم ہوئے نے اللہ نیکیاں بنا دے، اچھی کہو آمین۔ ہوں میرے وال ویکھیا جے، میں اللہ دے فضل و کرم نہ کوئی پابند نہیں، جدوں میرے مالک دی توفیق ہوئی میں بند کر دیاں گا بیان، ماشاءاللہ علماء کرام شیر پاکستان صاحب تواڈے پنڈ جی تشریف فرما نے اللہ دے فضل نال، انہاں دا بھی مفصل حضرت شیخ صاحب بھی تشریف فرما نے، توجہ کرو میرے وال، صحابہ کرام نو عظمت کیوں ملی ہے، کس وجہ تو ملی ہے؟ جدوں نبی پاک علیہ السلام دی بات سن دے تے اسے ٹائم من لیندے، عظمت ملن دی پہلی وجہ اللہ دا حکم سنے ہیں فوراً عمل قبول کر لے ہے۔ غور کر ذرا میری بات تے، مالک کائنات نے قرآن پاک اندر ایک اعلان فرمایا ہے، وہ اعلان صحابہ اکرام دے کنا تک پہنچیا، صحابہ اکرام نے فوراً عمل کر کے دکھایا ہے۔ توجہ کرے آج میری بات تے، مالک کائنات فرماتے نے فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا، فرمایا اگر بندے نے نماز پڑھنی ہوئے یہ پانی میسر نہ آئے، یہ پانی نہیں ملتا، انہیں نماز پڑھنی ہے، لائٹ کوئی نہیں، بجلی کوئی نہیں، انہیں پانی تلاش کیتا ہے، انہوں نلکا کوئی نہیں ملیا، انہوں وضو کرنے واسطے پانی نہیں ملیا، انہیں بندہ کی کرے فلم تجدوا ماء فتیمموا صعیدا طیبا، انہوں چاہیے پاک صاف مٹی نال تیمم کر لوے، تیمم کرن دے طریقے تے غور کریا جے، اپنے دونوں ہاتھ چوک لوے، پاک صاف مٹی ویکھ کے ضرب ضربتین، دونوں ہاتھاں نو مٹی تے مارے گا، دونوں ہاتھاں نو زمین تے مارے گا، انہاں دے نال جڑی مٹی لگی ہے اپنے چہرے دے قریب کر کے
ہتھاں تے پھوک مارے گا جڑے ذرات نے اڑ جان گے باقی جڑی ہتھاں دے نال تھوڑی بہتی مٹی لگی ہے یہ نہ اپنے ہتھاں نو اپنے چہرے تے پھیرے گا اپنے ہتھاں دی بیک سائڈ تے پھیرے گا یہ دا تیمم مکمل ہے اگر یہ تے غسل فرض ہے پانی نہیں ملتا یہ تیمم کرے گا اگر انہیں نماز پڑھنی ہے پانی نہیں ملتا پاک صاف مٹی نال تیمم کرے گا جدو یہ قرآن پاک دی آیت نازل ہوئی ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے جہدا نام ہے سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ صحیح بخاری پاک ہے کتاب التفسیر اندر حدیث ہے نبی پاک علیہ السلام دا غلام تجارت دی غرض دے نال مدینہ پاک چوں باہر نکلے ہے لیکن کنا اندر جناب قرآن پاک دے الفاظ نے جے پانی نہ ملے تیمم کرنا ہے یہ مدینہ پاک تو چلا گیا ہے سفر تے روانہ ہو گیا ہے غور کرے آجے میری بات ہے جدو ایک جگہ تے پہنچیا دوپہر دا وقت ہے یہ نے جناب زمین نو اپنا بستر بنایا ہے یہ کول تکیہ کوئی نہیں یہ کول بستر کوئی نہیں زمین تے لیٹ گیا ہے لیٹیا زمین تے جنتی ہون دے اعلان میرا اللہ آسمان کو نازل کر رہا ہے زمین تے لیٹیا آرام پیا کر دے نیند دا غلبہ جاری ہے جدو نیند تو بیدار ہویا ہے تے دیکھیا یہ تے جنبی حالت ہے یہ تے غسل فرض ہے ادھر نماز دا ٹائم قریب ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے فوراً قرآن پاک دی آیت تے عمل کرنے واسطے دائیں بائیں پانی تلاش کیتا لیکن پانی نہ ملیا نبی پاک علیہ السلام دے غلام نے اپنے گلے چوں قمیض اتاریا اپنا تہبند شلوار اتاری ہے برہنہ حالت ننگا جسم کر لیا ہے زمین تے لیٹ دے کدی سجے پاسے کدی کھبے پاسے سارے وجود تے مٹی لگا لئیے جدو مٹی مل لئیے تے جناب سمجھ دے میرا تیمم ہو گیا ہے جنہوں طریقہ نبی پاک علیہ السلام دا یہ تک اجے پہنچیا نہیں تیمم کرن دا جدو چند دنوں تو بعد واپس آیا ہے عرض کر دے پاک پیغمبر علیہ السلام جی انج دی کیفیت بنی ہے میں جنبی ہو گیا غسل فرض سی میں انج تیمم کیتا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے میرے صحابی عمار اے غسل تو بعد غسل فرض ہوئے تیمم دا اے طریقہ نہیں بلکہ میں تینوں طریقہ دسنا ہاتھ زمین تے مارنے نے پھوک مارنی ہے چہرے تے پھیرنے نے ہتھاں دیاں ہتھیلیاں دی بیک سائڈ تے اپنے ہتھاں نو پھیر لینا ہے جدو صحابی نے بات سنی ہے پھر ساری زندگی تیمم کیتا ہے تے جویں سونے نے دسیا ہے انجی تیمم کیتا ہے یہ کیوں عظمت ملی ہے عقل مننے نہ مننے جویں غسل کردیاں سارے جسم تے پانی بہانا چاہیے تیمم انج نہیں طریقہ میرے پاک پیغمبر علیہ السلام دا جویں سونے نے دس دیتا ہے انہیں کوئی ہیلا بہانہ نہیں کیتا نبی پاک دی بات سن کے عمل کیتا ہے اللہ نے عظمت عطا کر چھڑیاں عظمت کیوں مل دی ہے رفعت صحابہ اکرام نو کیوں ملی ہے اس واسطے کہ نبی پاک علیہ السلام دی ہر بات من دے سن اللہ پاک دی ہر بات من دے سن انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا هم المفلحون مال کے کائنات نے عظمتاں کیوں عطا فرمائیاں نے دوسری بات تے غور کرے آجے نبی پاک علیہ السلام دی بات سن دے فوراً عمل کر لیندے سونے نبی پاک علیہ السلام دی بات سن کے فوراً عمل کرنے واسطے تیار ہو جاندے نبی پاک علیہ السلام دا ایک صحابی ہے امام المحدثین نو کیا جاندا ہے یہ صحابہ اکرام چو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں سب تو زیادہ احادیث بیان کرنے والا ہے نبی پاک علیہ السلام دی خاطر اپنا تن من دن قربان کرنے والا ہے نبی پاک علیہ السلام دی شریعت دی خاطر دنیا جہان قربان کرنے والا ہے یہ کون ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام سیدنا امام ابو ہریرہ
رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا غلام ہے. توجہ کرے آج میری بات ہے. ایک دن مدینے دے بازار دے اندر اپنے پیٹ دے بل لیٹے نے زمین تے. توجہ میرے ول کرے آج اے پیٹ اپنا زمین تے لایا ہے, اپنا سر نیچے نو کیتا ہے, کدی سجے کر لیندے نے چہرہ, کدی کھبے کر لیندے نے, اپنا پیٹ زمین تے لا کے میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام لیٹے ہے. حالت کیفیت کی ہے, آج اینی بھوک لگی ہے, یہ واسطے چلنا مشکل ہے. غور کرے آج میری بات ہے. نبی پاک علیہ السلام دے صحابی جدوں بھوک دی وجہ تو نڈال ہو جاندے اپنے پیٹ تے پتھر بندے سن, پتھر بن لیندے. پتھر بنن دا سبب کی ہے, اس پتھر دیاں دو نکراں تے ہڈیاں تے آ جاندیاں, دو نکراں پسلیاں نہ لگ جاندیاں. جدوں اے پیٹ دے اندر انج پتھر لگ جاندا, توجہ کرے آج میری بات ہے, کمر سیدھی رہندی تے انج لگدا جویں بندہ بڑا طاقتور ہے. بھوک دی وجہ تو کدے کمر نہ جھک جائے, پیٹ تے پتھر بنیا کردے سن. نبی پاک علیہ السلام دے غلام نے پیٹ تے پتھر بنے ہیں, لیکن آج بھوک نہیں لگی ہے, زمین تے لیٹے نے. پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وفادار امت قریب تو گزرے, محب امت قریب تو گزرے. توجہ کرے آج محسن صحابہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ قریب تو گزرے. پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے قرآن پاک دی کسی ایت دا مطلب پوچھیا ہے, چونکہ حدیث پاک اندر وضاحت نہیں کیڑی قرآن پاک دی ایت پوچھی ہے, اس واسطے کوئی ایت بھی ہو سکتی ہے. جدوں مطلب پوچھیا ہے پیارے صدیق نے مطلب دسیا تے قریب تو گزر گئے رضی اللہ تعالی عنہما. ابو ہریرہ رضی اللہ عنہ زمین تے لیٹے نے, تھوڑی دیر گزری ہے, پیارے عمر آ گئے. سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہما نے ایت دا مطلب پوچھیا, انہاں بھی دسیا تے قریب تو گزر گئے. انہاں نوں پتہ نہیں چلیا ابو ہریرہ مطلب کیوں پوچھدا ہے. اج بھی رسم دنیا ہے, جڑا بھوکا ہوئے سدا بھائی انہوں کھانا کھوان لئی تیار کوئی نہیں, جدوں فاقہ کشی ہوئے اودے گھر اندر کوئی سالن پہنچان لئی تیار نہیں. عید والے دن بھی کئی انج دے بھائی نے سکے بھائی نوں بھی گوشت دیندے. عید والے دن بھی ایک بھائی دے گھر 5-7 قربانیاں نے, دوجے گھر 5-7 بوٹیاں بھی نہیں کھان نو ہے سکے بھائی. اللہ پاک ساڈے دلاں چ آپس ایک دوسرے دے بارے پیار محبت الفت عقیدت نصیب فرمائے. اچھی کہو آمین. اللہ دے بندیو, نبی علیہ السلام دا جڑا پسندیدہ کھانا سی نا, سب تو زیادہ پسندیدہ کھانا وہ شوربے والا سالن. بھنیا ہویا نہیں کھاندے سن نبی علیہ السلام, بھنیا ہویا بھی, لیکن سب تو زیادہ پسند نبی پاک علیہ السلام جڑا سالن کردے سن کیڑا, اچھی بولو. اللہ تانوں گوشت کھوائے, اچھی بولو. اللہ تانوں رزق نال مالا مال کردا ہے, اچھی دسو کیڑا, شوربے والا. وجہ کی ہے, زاد المعاد اندر موجود ہے. نبی پاک علیہ السلام شوربے والا سالن اس واسطے پسند کرتے سن. ایک بندے نے گھر چ پکایا نا, جدو شوربا ہوئے گا نا تے آپ فرماندے سن ہمسایاں لے دے دیو, گوانڈیاں نو دے دیو. ماشاءاللہ اسی کدی یہ سنت عمل کیتا, کرو گے, کرو ہاتھ کھڑے, پوچھے کرو جڑے سنت عمل کرن گے, ہمسایاں دے گھر کھانا پہنچاؤ گے. میں تانوں نا ترغیب واسطے گل سنانا, اللہ تانوں برکتاں نہ نوازے. امام عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا ہمسایا نا یہودی سی, گوانڈی. انہیں مکان ویچنے لاتا, انہیں لے کے نا انہیں 400 درہم دا مکان ویچنا. جڑا گاہک آئے نا کہے یار تیرا مکان اینے دا نہیں, تو پیسے بہتے مانگنا ہے. انہیں کہا میرا مکان بڑا قیمتی ہے, تانوں کی پتہ ہے. وہ بندیاں نے پوچھا بھی کی یہ خصوصیت ہے جڑا انہیں پیسے مانگنا ہے. انہیں کہا جدوں دا اے میرا ہمسایا ہے نا عبداللہ, میں کدی اپنے گھر نہ ہانڈی پکائی ہے نہ روٹی پکائی. انہیں کہا یہ وجہ کی, انہیں کہا جدو صبح نو یہ گھر کھانا پکدا ہے نا, یہ آپ بعد چ کھاندا ہے. میں بھاویں مسلمان نہیں یہودی ہاں, مسلمان نہیں سی کی سی یار, ساڈے ہمسائے تے یہودی نہیں. پیارے بھائی ساڈا ہمسایا تے سکا بھائی ہے. او میرے ویر, او میرے لاڈلے, او مسلمان
اور اہل حدیث اہل سنت و بریلوی دیوبندی ہو میرے لاڈلے ہو اور ساڈے ہمسائے تے مسلمان نے تے غیر مسلم نہیں. کہنے لگے عبداللہ ویندا ہی نہیں کہ میرا ہمسایہ یہودی ہے غیر مسلم ہے. وہ آپ کھانا بعد چ کھاندا ہے تے پہلوں کھانا میرے گھر بھیجدا ہے. اس واسطے میں 400 درہم دا دینا ہے. کیوں؟ تیرا کیڑا خرچہ ہونا ہے؟ کھانا تینوں مفت چ لبدا جانا ہے. یا اللہ سانو بھی انج دے بنا، یا اللہ سانو بھی انج دے بنا. اج میں تواڈے نال لاڑ کرنا ہے، اللہ سانو بھی انج دا بنا دے. میں کچھ نہیں تانوں کہنا بھی تسی کی کردے ہو، اللہ سانو انج دا نیکیاں کرن والا بنا دے. توجہ کرے آج میری بات ہے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایت دا مطلب پوچھے ہے، معروف زمانہ حدیث ہے، لیکن جڑا میں اشارہ بیان کرنا ہے اس اشارے تے غور کرے آدے. ساری تقریر دا سارے جلسے دا خلاصہ بیان کراں، یہ حدیث پاک جو ایک اشارہ کراں. توجہ کرے آدے. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مطلب دسیا تے قریب تو چلے گئے نے، قریب تو ٹر گئے نے. پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اجے زمین پہ لیٹے نے. میرے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے، پوری کائنات دے امام پیغمبر تشریف لے آئے، امام الانبیاء آ گئے. مال کے کائنات کی تمام تر مخلوقات چو سب تو زیادہ عظمت والے، سب تو زیادہ شان والے، سب تو زیادہ بلندیاں والے، سب تو زیادہ حسن والے، سب تو زیادہ کردار والے، سب تو زیادہ پیارے اخلاق والے، سب تو زیادہ پیارے عظمت رفت بلندی والے، پوری کائنات نالو زیادہ اللہ دے پیارے تے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے. آپ نے دیکھا ابو ہریرہ زمین پہ لیٹے ہیں، نبی پاک علیہ السلام قریب تو گزرن لگے. سیدنا ابو ہریرہ نے قرآن پاک دی کسی ایت دا مطلب پوچھے ہے. نبی پاک علیہ السلام نے مڑ کے دیکھا، چہرے تے تبسم آیا ہے، چہرے تے مسکراہٹ آئی ہے. میں او صحابی دی جُتی دی خاک تو اپنے بڑھے ماں باپ قربان کر دیا جہدے وال دیکھ کے پوری کائنات دا امام پیغمبر مسکرائے، جہدے وال دیکھ کے نبی پاک علیہ السلام ہنس پین. غور کرے آج میری بات ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ تیرا مطلب پوچھن دا مینوں انج سمجھ آئی ہے، مینوں بات انج پتہ چل دی ہے، تینوں بھوک لگی ہے تد مطلب پیا پوچھنا ہے، تیرے چہرے دا رنگ بدلے ہے. جی پاک پیغمبر علیہ السلام جی بھوک لگی ہے، بھوک دی وجہ تو میں اتنا نڈال ہاں، میں پیٹ دے بل زمین تے لیٹے ہاں، چلنا بھی مشکل ہے. فرمایا ہمت کر آ جا گھر چلنے ہاں، اللہ بہتر رزق عطا کر چھڑے گا. نبی پاک علیہ السلام دا غلام پیچھے پیچھے تے انبیاء دا امام اگے اگے. نبی پاک علیہ السلام اپنے گھر اندر تشریف لے آئے نے. کیڑا پیارا گھر ہے جنت دے ٹکڑے والا، کیڑا پیارا گھر ہے جس گھر دے اندر آج بھی میرے پاک پیغمبر علیہ السلام دی قبر پاک موجود ہے. توجہ کرے آج میری بات ہے. کیڑا پیارا گھر ہے جس کا شیر پاکستان تو بعد پنجاب تے نہ ہو دنیا تے جاؤ. اللہ دے بندے ہو پہلو پاکستان آتے ہو پھر پنجاب آتے ہو. اللہ پاک علماء کرام دی حفاظت فرمائے. ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا. اللہ پاک دنیا آخرت دیاں تانوں سانوں ساریاں کامیابیاں عطا فرمائے. اچھی ذرا کہو آمین. ذرا نیکی سمجھ کے اچھی ساری کہو آمین. نبی علیہ السلام اگے گھر تشریف لے گئے تے پیارے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دروازے تو باہر کھڑے نے. نبی پاک علیہ السلام فرماتے نے ابو ہریرہ اندر آ جا. پیارا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیارے عظمت والے رفت والے بلندی والے میرے پاک پیغمبر علیہ السلام دے جان سارا چو میں انج کہاں گا نبی علیہ السلام دے گلدستے چو ایک بڑا قیمتی پھول پیارا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے اندر آن دی اجازت دیتی ہے. جب اندر تشریف لے آئے نبی پاک علیہ السلام نے پوچھے عائشہ گھر اندر کچھ کھان پین نو ہے تے دے. نبی پاک علیہ السلام جی ہونے ہی ایک انصاری دے گھر چو دودھ دا پیالہ آیا ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے
लिया दुध का प्याला, भुख लगी है पी लेने। इधर तवज्जो मेरे वाल करे, आज हाथ ते रखे दुध का प्याला, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने दुध का प्याला पकड़िया। नबी पाक अलैहिस्सलाम को आप भी भुख लगी है, प्यारे अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु नूं भी भुख लगी है। लेकिन मैं सदके जावां नबी पाक अलैहिस्सलाम दियां अदावां तो मैं अपनी जान कुर्बान कर दिया। नबी पाक अलैहिस्सलाम दे इशारियां तो मैं दुनिया कायनात दे उलमा दी इज्जत, नबी अलैहिस्सलाम दी जुत्ती दी खाक तो कुर्बान कर दिया, फिर भी हक अदा नहीं हो सकता। नबी पाक अलैहिस्सलाम ने प्याला अपने प्यारे हाथ पाक के रखे है, ते सोने नबी पाक अलैहिस्सलाम नूं दीन दे तालिब इल्म याद आ गए। अल्लाह दे बंदे हो, चौधरी हो, जगीरदार हो, डेरेदारों ते जिमीदार हो, मालदारों ते दौलतमंद हो, जदों रिज़्क खान लगदे हो कदी दीन दे तालिब इल्मां वल भी निगाहां उठा लिया करो। हो सकदा है उन्हां नूं रोटी मुयसर ना आंदी होए, हो सकदा है फाका कशी होए, हो सकदा है मदरसे अंदर दाने ना होण, हो सकदा है तालिब इल्म रोटी तो बैठे तरसदे होण। अल्लाह दे बंदे हो, इन्हां तालिब इल्मां नाल भी प्यार करया करो। ये भी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी अजीम सुन्नत है। नबी अलैहिस्सलाम नूं वो सहाबी याद आ गए ने जिन्हां दे घर भी कोई नहीं, जिन्हां दियां बीवियां भी कोई नहीं, जिन्हां दे बच्चे भी कोई नहीं, रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन, जेड़े मुकामे सुफा ते जनाब दीन दी तालीम हासिल करदे ने। नबी पाक अलैहिस्सलाम दे हाथ पाक ते प्याला प्यारे अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु ने वेखिया। नबी अलैहिस्सलाम फरमाते ने, अबू हुरैरा जी पाक पैगंबर अलैहिस्सलाम जी मैं हाजिर हाँ। फरमाया प्यास तेनू भी लगी है, भुख तेनू भी लगी है ते मैनू भी लगी है। लेकिन अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु जेड़े दीन दे तालिब इल्म ने कई दिनों तो भुख प्यास अंदर बैठे ने, प्यारे अबू हुरैरा पहले दुध उन्हां नूं पियाना ते आप बाद अंदर पीना। रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन फरमाया पहले तालिब इल्मां नूं, और मेरी बात ते नाराज नहीं होना, सुनन तिरमिज़ी पढ़ो। नबी अलैहिस्सलाम दे कोल एक नौजवान आया, आके कहने लगा नबी अलैहिस्सलाम जी मेरा जिहड़ा छोटा वीर है ना, सका मेरा भाई है, मैं सारा दिन मजदूरी करना, मेहनत करना, खेती बाड़ी करना, लोगों दियां बागां नूं पानी लाना, गोड़ियां करना। नबी अलैहिस्सलाम जी मेरा छोटा वीर है, तुहाडे कोल ही बैठा रहिंदा है, उहनूं कहो मेरे नाल काम करवा दिया करे। अलैहिस्सलाम फरमाते ने मेरे को बह के की करदा है? नबी अलैहिस्सलाम जी दीन सीखदा है, तुहाडी जुबान चों जेड़े कलिमात निकलदे ने उन्हां नूं याद करदा रहिंदा है, जो तुसीं इशारा करदे हो उहनूं अपने ज़हन नशीन कर लैंदा है। फरमाया दीन सीखदा है जी पाक पैगंबर अलैहिस्सलाम जी फरमाया उहनूं दीन सीखण तो मना ना कर, उहनूं काम नहीं तेरे नाल करदा ते कोई गल नहीं। अल्लाह दे बंदे तेनूं पता नहीं जेड़ा तेरी मेहनत ते उजरत तेनूं मिलदी है ये ओदे दीन सीखण दी वजह तो तेनू मिलदी है। जे उन्होंने दीन तो रोक देगा अल्लाह तेरे तो तेरे रिज़्क नू रोक छड़ेगा। दीन पढ़ाओ बच्चियां नू, दीन जे रिज़्क च बरकत नहीं ना, एक बच्चे नू कुरान पढ़न ते ला दे अल्लाह माला माल कर छड़ेगा। जिहदी गंदम थोड़ी हुंदी है मेरी बात ते गौर करे, जिहदी जमीन च खाद पाया भी फसल थोड़ी है, सुनो मेरी बात, अपने बच्चियां नू दीन पढ़ने वाले पासे ला दे। अल्लाह जुल जलाल दी असमत की कसम है जे घर चो रिज़्क मुक जाए ते मैं भी मुजरम और जनाब जमात के खुदा भी मुजरम। क्यों? साडे दसन अंदर गलती हो सकती है, रब पाक दे दीन अंदर गलती दी कोई गुंजाइश नहीं। दीन पढ़ा अपने बच्चियां नू, दीन पढ़ा बच्चियां नू, दीन आप सीखन लग जाए। लेकिन जे अल्लाह रहमत कर छड़े ते आप भी सीखिया कर, औलाद नू भी सिखा, दीन पढ़न पढ़ान ते इन्हां नू भी वक़फ करया कर। तवज्जो कर, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अबू हुरैरा जा दीन दे तालिब इल्म बुला के लेके आ। जिस बात की तरफ मैं इशारा करना चाहना, सैयदना अबू हुरैरा फरमाते ने दिल नहीं करदा उन्हां नू बुला के लेके आवा, क्योंकि भुख ते मैनू सब तो ज्यादा लगी है। मेरा दिल करदा नबी अलैहिस्सलाम दुध फड़ान ते मैं जल्दी नाल पी लवां,
لیکن ایک پاسے اپنا وجود ہے، ایک پاسے نبی پاک علیہ السلام دی بات ہے۔ عظمت کیوں ملی ہے؟ اس وجہ تو عظمت ملی ہے، فرماتے ہیں ایک پاسے میری اپنی خواہش ہے، ایک پاسے نبی پاک علیہ السلام دا فرمان ہے۔ فرماتے ہیں دل نہیں کرتا، لیکن میں دل دی نہیں منی، میں پاک پیغمبر محمد کریم علیہ السلام دی منی ہے۔ فرماتے ہیں میں ٹر پیا، جا کے نا سارے طالب علماں نو بلایا، نبی علیہ السلام بلا رہے ہیں، وہ آ گئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اینا ابو ہریرہ، ابو ہریرہ کہتے ہیں جی پاک پیغمبر علیہ السلام جی میں حاضر ہوں۔ فرمایا آ جا میرے قریب آ جا، رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے قریب آیا میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام۔ آپ نے فرمایا پکڑ پیالہ، پھڑ لے پیالہ۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں میں پیالہ پکڑیا تے مینوں انج محسوس ہویا جویں نبی پاک مینوں ارشاد فرمان گے صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ پی لے۔ فرماتے نے میں ہاتھ تے پیالہ رکھیا تے آپ فرماتے نے ابو ہریرہ تو نہیں پینا، سجے پاسیوں شروع کر دے طالب علماں نوں پلانا۔ فرمان لگے میں پھر سوچیا میرے جوگا بچنا، یہ تو سارا پی جانا ہے، پہلے دوسرے نہیں، لیکن پھر چونکہ دل کہنا پی لے، لیکن میں اپنے دل دی نہیں منی ہے تے پاک پیغمبر محمد کریم علیہ السلام دی منی ہے۔ ساڈے جے تھوڑے جے ایمان والا، ناقص جے ایمان والا، اے ایمان دی حلاوت مٹھاس جے دے دل اندر تھوڑی ہے، ساڈے جے ہوندا تے کہنا سونیا پہلو میں ہی نہ پی لواں، مینوں اجازت دیو مینوں انہاں تو بہت ہی بھوک لگی ہے۔ لیکن صحابہ کون نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خصاصا ومن يوق شح نفسه فاولئک۔ غور کرے آج میری بات ہے، صحابہ اکرام او سن جڑے اپنی جانا تے دوجے نو ترجیح دیا کرتے سن، اے نہیں اپنا ٹھڈ بھر لئیے تے دوجے نو بھکھیاں چھڑ دئیے۔ صحابہ اکرام تے دوجیاں نو کھلاندے سن، آپ بھکھے رہ لین تے برداشت کر لیندے سن، لیکن دوسرے بھائی نو بھکھیاں نہیں سن رہن دیندے۔ توجہ کرے آج میری بات ہے، نبی پاک علیہ السلام دا آرڈر ہے، آپ دا حکم ہے۔ پیارے ابو ہریرہ نے پیالہ پکڑیا رضی اللہ تعالی عنہ، سجے پاسوں پلانا شروع کیتا ہے۔ فرماتے نے جدو پہلے بندے نے پیالہ پکڑیا ہے، صحابی رسول نے پیالہ پھڑیا رضی اللہ تعالی عنہ، یہ نے رج کے پیتا ہے، میری نظراں پیالے دے اندر نے، جدو رج کے پی لیا میں ویکھیا اے بندہ رج گیا تے پیالے چو دودھ کٹیا۔ ہاتھ ساڈی سونی سرکار دے لگے نے صلی اللہ، اچھی اچھی پڑھو صلی اللہ، نبی پاک علیہ السلام دے پیارے ہاتھ لگے نے، رب پاک نے برکت اتنی پائی ہے۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں پہلے نے پیتا دوسرا تیسرا پنجواں دسواں 20 بندے پی گئے، 30 40 50 60 70 80 90 100 بندہ، تقریباً 100 بندہ ہے، سارے ایک کوئی پیالہ پیتا ہے مکیا۔ پوری کائنات اے جے میرے مسلک دی دعوت، پوری کائنات اندر کوئی ایک شخصیت جدا توتے پیالے نو یا کھانے والے برتن نو یا پین والے برتن نو ہاتھ لگے تے او دے چو کھانا یا پانی یا دودھ یا او دے چو چیز ختم نہ ہوئے، کی کہندے ہو؟ اینا دی مان لو، اونا دی مان لو، جناب انڈیا والیاں دی مان لو، عراق والیاں دی مان لو، اہل حدیث کی دعوت تے غور کرو، انڈیا والے پیارے ہون گے، عراق والے پیارے ہون گے، کوفے والے پیارے ہون گے، بصرے والے پیارے ہون گے، شام والے پیارے ہون گے، جناب دنیا دے عرض و سما تے زندگی بسر کرنے والے عظمت والے ہون گے، لیکن جس نو میں پیر مننا جدی عظمت دا اعلان اہل حدیث کرنا اس جیسا نہ زمین والیاں چو کوئی، نہ فضاواں والیاں چو کوئی، نہ فلکا والیاں چو کوئی، نہ جناب نوریاں چو کوئی، نہ ناریاں چو کوئی، نہ خاکیاں چو کوئی۔ اہل حدیث کی دعوت ہے جس کی اطاعت اور تابعداری دا اہل حدیث اعلان کر دے، پوری رب دی خدائی اندر اس جیسا عظمت والا کوئی نہیں۔ میری مسلک، میری دعوت، میرے منہج تے غور کر، رب دی خدائی نہ
اسی دنیا وال تد ویکھیے جے ساڈے پیر ورگا ساڈے مرشد جیسا کوئی دنیا چلا نے ہور بنایا ہوئے ساری زندگی دا ایک ایک لمحہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا کے مطابق ہونا چاہیے اور جنہ نے اداواں اپنائیاں مالک کائنات نے انہوں عظمت عطا فرمائیاں نے توجہ کرے آجے میری بات سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سارے دودھ پی لے پیالے چو دودھ نہیں جے مکیا نبی پاک علیہ السلام نے اپنے قریب بلایا سیدنا ابو ہریرہ امام ابو ہریرہ فقیہ امت ابو ہریرہ کروڑوں دفعہ رضی اللہ تعالیٰ عنہ امام المحدثین ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے اپنے قریب بٹھا لیا فرمایا ابو ہریرہ اے پکڑ پیالہ تے راج کے پی لے فرماتے نے میں 3 دفعہ دودھ پیتا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے پیاریا ہور پی لے میں اُدھی عظمت تو قربان جاواں جنہوں نبی پاک علیہ السلام فرمان ہور پی لے نبی پاک علیہ السلام دے غلام عرض کردہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام جی انج لگدا ناخنا چوں دودھ باہر آ جائے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے دودھ دا پیالہ پکڑیا ہے بسم اللہ پڑھ کے اپنے منہ نال لگایا ہے جیڑا 101 دے کولوں دودھ دا پیالہ نہیں مکیا رضوان اللہ علیہ مجمعین نبی پاک علیہ السلام نے بسم اللہ پڑھ کے توجہ میرے والے کرے آجے بسم اللہ پڑھ کے غور میرے والے کرے آجے دودھ پین لگے نے تے پہلوں کلی بسم اللہ پڑھی ہے غور کرے آجے میری بات تے نبی علیہ السلام دودھ تناول فرمان لگے نے پہلوں کلی بسم اللہ پڑھی ہے نبی پاک علیہ السلام دودھ نوش فرمان لگے نے تے کلی بسم اللہ پڑھی ہے جنہیں مسلک اہل حدیث دی سچائی واسطے نماز میرے پاک پیغمبر علیہ السلام دی ضروری ہے روزہ نبی پاک علیہ السلام والا ضروری ہے حج دا طریقہ نبی پاک علیہ السلام والا ضروری ہے یہ جب دودھ پین تو پہلے بسم اللہ کلی پڑھنا یہ بھی میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے یہ بھی ضروری ہے کلی بسم اللہ پڑھنی ہے غور کر میری بات ہے میں کیوں کہاں سورہ بقرہ پڑھ لے مینوں کی ضرورت ہے وعدہ کرن دی جڑا وعدہ کردا ہے وہ بھی دین دا نقصان کرن دا سوچدا ہے جڑا گھاٹا کردا ہے وہ بھی دین دا نقصان کرن دا سوچدا ہے حقیقت اندر دین دا نقصان نہیں ہوندا بندہ اپنا ایمان گوا بیندا ہے غور کرے آجے پیاریوں میری بات ہے نبی علیہ السلام نے کلی بسم اللہ پڑھی ہے سارے مل کے بولے آجے کلی دودھ پین تو پہلے کلی پیارے بھائی جان نبی پاک علیہ السلام نے صرف بسم اللہ ہی پڑھی ہے صرف بسم اللہ الرحمن الرحیم پڑھی ہے پیاریا نبی پاک علیہ السلام دی ادا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا دودھ پین دا انداز ہے لڑائیاں چنگیاں نہیں جھگڑے چنگے نہیں قل ہو اللہ بڑی چنگی ہے سورہ اخلاص بڑی چنگی ہے سورہ قدر بڑی چنگی ہے اللہ دے بندے قل یا ایھا الکافرون قرآن پاک دیاں آیات تے سورتاں بڑی چنگیاں نے لیکن پیاریا نبی پاک علیہ السلام دا عمل بھی بڑا چنگا ہے غور کرے آج آپ نے بسم اللہ پڑھ کے دودھ پیتا ہے سارا پیالہ نبی پاک علیہ السلام نے پی کے مکایا ہے کی بات میں سمجھانی چاہنا ابو ہریرہ دا دل نہیں سی مندا رضی اللہ تعالیٰ عنہ لیکن اپنے دل دی نہیں منی تے پاک پیغمبر علیہ السلام دی منی ہے تائیں تے اللہ نے عظمت عطا فرمائی ہے انما کان قول المؤمنین اذا دعوا الى الله ورسوله ليحكم بينهم ان يقولوا سمعنا واطعنا واولئك هم المفلحون توجہ کرو میری بات نبی پاک علیہ السلام ایک جنگ دے موقع تے فرمایا کیڑا بندہ ہے جڑا کافراں دی جاسوسی کر کے آئے تے سردی اینی ہے کسے دا جان نو دل کردا سردی اینی ہے صحابہ کرام چپ کر کے بیٹھے فرمایا کیڑا بندہ جائے گا اجے صحابہ کرام چپ کوئی بولیا نہیں میرے ایمان تے غور کر صحابہ کرام نال مسلک اہل حدیث والیاں دی محبت تے غور کر
اسی نہیں کہندے صحابی نعوذ باللہ نبی پاک علیہ السلام دی بات اگے بولے ہی نہیں، آپ کہندے رہتے ہو بولے ہی نہیں اجے صحابہ اکرام بولن دے قریب سن، نبی پاک علیہ السلام پہلے بول پہ، فرمایا میرے پروانیا اٹھ جا، جا جا کے جاسوسی کر گیا۔ نبی پاک علیہ السلام نے اپنے پروانے دا نام لے دیتا، وہ فرماندے نے میرا دل نہیں سی کردا، سردی بڑی سی تے میں ڈرا بھی اینی سردی ہے کمبا جسم تے کپ کپی تاری۔ نبی پاک علیہ السلام نے جدو فرمایا جا جاسوسی کر کے آ، کافر کی کر رہے ہیں، کی پلانے گئے، کی معاملات، فرمان لگے جسم کمبدا ہے لیکن بات نبی پاک علیہ السلام دی ہے، داڑھی رکھنا بات نبی پاک علیہ السلام دی ہے، سود چھڑ دینا بات نبی پاک علیہ السلام دی ہے، جھوٹ چھڑ دینا بات نبی پاک علیہ السلام دی ہے، کسے پہ ظلم کرن تو باز آ جانا بات نبی پاک علیہ السلام دی ہے، ایک دوجے دا حق مارنا چھڑ دینا، ایک دوجے دے حق نہیں مارنے بات نبی پاک علیہ السلام دی ہے۔ جدو آپ نے نام لے دیتا ہے یہ پروانہ اٹھ پیا ہے کہ جسم پیا کامد ہے، فرمان دینے میں نبی علیہ السلام دی بات مان کے دن تر پیا، جدو میں جاسوسی کیتی ہے ساری رات مینوں سردی اس تو بعد لگی کوئی نہیں۔ سردی کیوں لگ دی؟ جڑا بات سونے دی مننے کیویں سردی لگ سکتی ہے؟ توجہ کرے آجے این یقولو سمعنا واطعنا، جدو سن دے سن فوراً مان دے سن۔ آخری بات ہے صحیح بخاری ہے، کتاب و تفسیر ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی ہے سیدنا امیر المومنین خلیفۃ المسلمین پیارے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، انہاں نے مجلس شورا دا اجلاس بلایا ہے، انہاں دے اندر دو بندے انج دے آئے نے، ایک چاچا لگدا ہے ایک بھتیجا لگدا ہے، سکے چاچا بھتیجا نے سامنے آ کے بیٹھ گئے، انہاں چوں ایک بولیا تے کہن لگا عمر تو عدل نہیں کردا، عمر تو انصاف نہیں کردا، عمر تو آپ ساڈے درمیان فیصلے صحیح نہیں کردا۔ جدوں پیارے عمر نے بات سنی ہے تے فطری بات ہے، بندے نو بعض اوقات غصہ بھی آ جاندا ہے، پیارے عمر نو غصہ چڑھ گیا، زمین تو کوڑا چکے ہے، اونچا کر لیا ہوا دے اندر، لگے نے اے دے جسم تے مارن، یہ میرے بارے انج دیاں گلاں کرے، جیڑا عمر قدم قدم تے انصاف کرے، جیڑا عمر جناب غلاماں نال بھی انصاف کرے، جیڑا عمر رضی اللہ تعالی عنہ جانوراں نال بھی انصاف کرے، جیڑا پیارا عمر، جے عمر انصاف زمین تے نہیں کر کے گیا، کون ہے دنیا تے انصاف کرنے والا؟ دنیا تے کافر بھی مان دے وے، ایک عمر دنیا تے آ جاندا پوری دنیا انصاف نال بھر جاندی۔ توجہ کرے آجے یہ عمر دے سامنے گلا پیا کردا ہے، عمر رضی اللہ عنہ نے کوڑا چک لیا، اجے کوڑا ماریا نہیں تے قریب صحابی بیٹھے نے قرآن پاک دی ایک ایت پڑھ چھڑی ہے، کہندا خذل عفو وامر بالعرف واعرض عن الجاہلین۔ عمر جدوں کوئی بندہ جہالتی بنیاد تے لا علمی دی بنیاد تے دونوں کسی مسئلے دا علم نہ ہوئے وہ ایویں گل کر دے وے تے قرآن دا خذل عفو انہوں معاف کر دینا چاہیے، دوڑی حرکت تے در گزر کر دینا چاہیے۔ پیارے عمر نے قرآن پاک دی ایک ایت دا حصہ سنے ہیں تے جلدی نہ کوڑا زمین تے رکھ دیندے، فرماندے نے قرآن دی ایت تو پڑھ دیتی ہے تے میں اس بندے نو معاف کر چھڑے۔ اے جی عظمت دی وجہ، جدو اللہ دا حکم سن دے سن اپنی مرضی نہیں سن کر دے، جدو نبی علیہ السلام دا حکم سن دے سن حضرات صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین پھر اپنی مرضی نہیں سن کر دے۔ عظمت دی وجہ اے وے، عظمت دا سبب اے وے، رفعت بلندی واسطے پیچھے جتنے اسباب نے انہاں چوں ایک سبب میں تواڈے سامنے بیان کیتا ہے، اللہ دی ہر بات صحابہ اکرام مندے سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ہر بات ماندے سن۔ مزہ زندگی دا تد نبی علیہ الصلوۃ والسلام دی ایک ایک بات نو تلاش کیتا جائے۔ میں چند مہینے قبل سندھ علاقے چ گیا، وہ بزرگ فوت ہو گیا، جب میں پچھلے سال گیا سا نا تو زندہ سی اور بالکل ان پڑھ، نہ سادہ قرآن مجید پڑھیا ہے، نہ سکول پڑھیا ہے، نہ کچھ بھی نہیں پڑھیا۔ انہیں کسی خطیب کو مسئلہ پوچھنا نا، شیر پاکستان صاحب انہیں بڑے پیار نہ کہنا مولانا
یہ مسئلہ قرآن پاک چ کہ حدیث پاک چ؟ مولانا صاحب نے کہنا جی قرآن پاک چ. انہیں کہنا مولانا میں قرآن پڑھیا نہیں، لیکن ایک مہربانی کرو قرآن پاک کھول کے نا جس ایت دے اندر یہ مسئلہ ہے نا مینوں ایت وکھا دیو، میں ایت ویکھنی چاہنا. مولانا نے کہنا بابا تو پڑھیا تے ہے نہیں، ایت کی کرنوں ویکھنی؟ کہنا میں ان الفاظ تے اپنی نظر پانی چاہنا جڑے الفاظ میرے رب پاک دی زبان چوں نکلے نے. کاش انج دیاں نگاہاں بن جان، بے حیائی نہ ویکھن، لوگاں دیاں عزتاں نہ تکن، لوگاں دی عزت تے حملے کرن والی زبان نہ ہوئے، انج دیاں پیاریاں نگاہاں ہون، انج دی پیاری زبان ہوئے، اے انداز ہوئے زندگی گزارن دا. نبی پاک علیہ السلام دے فرمودات آگے جان بھی قربان ہے، مال بھی قربان ہے، لیکن عجب انداز ساڈا ہے، عجب محبت ساڈی ہے. مسجد بندی ہوئے ساڈی جان پیاری ہے، شاید رب دا گھر پیارا نہیں، اس واسطے جڑا پاٹا جا نوٹ ہوندا ہے وہ مسیتے دینے ہیں، جڑا چلتا نہیں وہ مدرسے دے چھڑنے ہیں. اللہ دے بندے او محبت انج دی نہیں چنگی، محبت انج دی چنگی ہے. اللہ دی بات آئے، نبی علیہ السلام دی بات آئے، ایک حکا بھی نہیں چھڑ دے، سگریٹ بھی چھڈن نو تیار نہیں، ساری زندگی جھوٹ چھڈن نو تیار نہیں. میں دعا ہی کر سکنا اللہ سانو دیندار بنا دے، اللہ دین تے عمل پیرا ہون والے بنا دے. آخر دعوایا ان الحمدللہ رب العالمین.